شیخ صاحب دی آمد تو قبل میں چند اشعار واسطے دعوت سخن دیاں گا۔ شاعر اسلام حضرت مولانا قاری محمد شاہ نواز صاحب وہ تواڈے سامنے چند اشعار پیش فرمان گے۔ انہاں دے متصل بعد ساڈے معزز مہمان حضرت مولانا قاری اسماعیل عتیق صاحب تواڈے نال خطاب فرمان گے۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ حضرت دے بیان تو پہلے میں تم سے بیداری دا ثبوت دے ہویا توجہ نہ سماعت فرمائے گا۔ مختصر حمد باری تعالی مختصر نعت رسول مقبول 2-3 منٹ چاہوں گا، سب بھائی توجہ نہ سماعت فرمایا جائے۔ رے رات دا جاگڑا بڑا اوکھا توجہ نہ سماعت فرمائیے گا۔ تسی ماشاءاللہ رات نو جاگ رہے ہو، تواڈے واسطے شعر ہے۔ رے رات دا جاگنا بڑا اوکھا تے نہیں جاگدا کوئی، بیکار راتی ایک جاگدا عشق دی مرض والا، تے تجھا جاگدا سخت بیمار راتی، تے ایک جاگدا چور جو سنو تے ایک جاگدا چور جو سنو تے تجھا جاگدا رب دا طلبگار راتی، او بارش شاہ جدو سارے سو جاندے، ایک جاگدا پروردگار راتی۔ کہہ دو سبحان اللہ۔ آقا دی محبت دا اظہار بڑا سونا سونا سونا، آقا دی محبت دا اظہار بڑا سونا، او دے نال او دے یاراں دا پیار بڑا سونا، پر صدیق عمر عثمان قرار بڑا سونا، آقا دی محبت دا اظہار بڑا سونا، لکھ ظلم کرن ظالم گل کفر تیرے تو تے حبشی دا انکار بڑا سونا۔ کہہ دو سبحان اللہ۔ دعائیاں اشارہ کہاں گا۔ مکے مدینے بلا میرے اللہ، زمزم دا پانی پلا میرے اللہ۔ بس آخری شعر۔ مکے مدینے بلا میرے اللہ، زمزم دا پانی پلا میرے اللہ، مکے مدینے بلا میرے اللہ، زمزم دا پانی پلا میرے اللہ، مکے مدینے بلا میرے اللہ، زمزم دا پانی پلا میرے اللہ۔ حضرت جی پچھلے دن جو مکے مدینے ہو کے آئے نے، وہ قسمت والے
میرے ول توجہ کرا جے قسمت والے اوتھے رہندے نے لکھاں ثوابوں کماندے نے آمین کیا جے سانو بھی موقع عطا میرے اللہ مکے مدینے بولا میرے اللہ احسن الحمدللہ تواڈے سامنے شاعر اسلام حضرت مولانا قاری محمد شاہ نواز صاحب جو بڑے پیارے انداز نال اشعار پیش فرما رہے سن.